بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج 17 تاریخ ہے، 16واں روزہ ہے۔ تے روزے تاں اللہ کیتے ہن بس جیہڑا نا آہستہ آہستہ جیہڑا نا گئے اللہ دی مہربانی نال۔ تہانوں پتہ ہے کہ روزانہ دی تہاڈے کول جیہڑا ہے نا فارمیشن پہنچدی ریٹاں دی۔ انشاءاللہ اج پیر دا دن ہے تے ریٹ we تہانوں انشاءاللہ کوشش ہوندی کہ پکے ریٹ لے کے دئیے جنہاں وچ کوئی مسئلہ مسائل نہ ہووے۔ تے تہاڈے سامنے وی اسی کئیاں نوں اس طریقے پکڑنے وی آں کہ صحیح ریٹ دتے کرو۔ تے انشاءاللہ اج وی کوشش کراں گے بھئی صحیح ریٹ لین۔ تے انشاءاللہ اسی پچھنے آں سبزیاں دے ریٹ۔ السلام علیکم سر۔ سر جی، کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی مٹراں the rate, 500 روپے دھڑی۔ اس ٹائم منڈی the rate ہے 500 روپے دھڑی مٹراں دا۔ اگے گوبھی ہے، دوسری، سوری، ہیگی پالک۔ پالک 200 وی وکدی پئی ہے، 250 وی وکدی پئی ہے۔ ٹھیک ہے نا، پالک the rate ہے، جیہڑی چنگی پالک ہے اوہ 250 ہے، جیہڑی عام جیہی پالک ہے نا اوہ 200 روپے وکدی پئی ہے اس ٹائم۔ اچھا، دوسری چیزاں، اچھا، لالا، مونگرا کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی مونگرا، ٹھیک ہے نا، یعنی کہ 100 روپے کلو پیندا ہے ایتھے۔ اگے وی انشاءاللہ کچھ چیزاں دے اگے وی جا کے، ہاں، آلوآں دا جیہڑا ریٹ ہے نا، آلوآں دا تھوڑا جیہا ریٹ ہیٹھ اتے ہویا ہے، 200 توں 230 روپے ہو گئے، 250 ہو گئے، بس ایہہ ریٹ آیا ہے۔ یعنی جیہڑے 200 والے آ، 230 روپے ہو گئے، تے جیہڑے دوسرے ہیگے سن 250 والے، اوہ 275۔ بس ایندا ایہہ فرق تھوڑا ہے۔ بند گوبھی، بند گوبھی اوہی 100، 150، 100، 150 ویچی جان۔ ایہہ کی ریٹ تے ایہہ کی ریٹ؟ ایہہ 100 ہے، 150۔ پان نہ کھادے کر، روزہ رکھیا کر۔ بینگن کی ریٹ ہے یار؟ بھائی، بینگن 50 روپے کلو نیں۔ گاجراں؟ گاجراں 150 روپے دھڑی۔ کڈھے مٹر؟ 250 روپے کلو۔ کھیرا؟ کھیرا 100 روپے دھڑی۔ ایہہ دیکھو، کھیرا اج واقعی اس طریقے کدھرے 100 ہے، کدھرے 200 ہے، کدھرے 150 وی ہے۔ کھیرا اج، کھیرے the rate جیہڑا نا اوہ مختلف ہے۔ کھیرے the rate مختلف ہے۔ لالا، توری دا کی ریٹ ہے؟ 600 روپے دھڑی۔ تے کریلا؟ کریلا تینوں 800۔ شملہ مرچ؟ 700 وچ، 800 وچ۔ شملہ مرچ؟ شملہ مرچ 250، 300۔ 250، 300۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ گھیا؟ گھیا ملے گا تہانوں 400 روپے۔ گھیا 400 روپے دھڑی؟ نہیں، ایہہ 400 روپے دھڑی ہے، ظالم ہیگا، ایہدے پچھے نہ لگو۔ اچھا، کی ریٹ؟ چل صحیح دس دے، کی ریٹ؟ صحیح کہہ رہیا جے، جینوئن۔ گھیا؟ ہاں، گھیا۔ گھیا 250۔ 250۔ میرا ہے ہی نہیں، نہیں، ایہی کہنا۔ اچھا، میں پیسے دیواں تے دیویں گا 250 وچ؟ او تیری کے، فیر 250 ہی ہے۔ ٹھیک ہے۔ اچھا یار، دیسی ٹینڈا تاں دس دے، دیسی ٹینڈا۔ 1800 دی دھڑی۔ شملہ مرچ، شملہ مرچ؟ شملہ مرچ 350۔ کچنال؟ 1800۔ 1800 روپے دھڑی۔ جی، جاوے۔ لالا، گاجر کی ریٹ ہے؟ گاجر 100۔ شلجم؟ تے مٹراں نوں کی اگ لا چھڈی؟ گھٹ گئے نیں۔ تے کریلا، ایہہ بڑا وڈا وڈا کریلا آیا۔ ایہدا کی ریٹ ہے کریلے دا؟ 700 روپے دھڑی۔ کریلے دا جیہڑا ریٹ ہے نا، اوہ 700 روپے دھڑی ریٹ ہے، یعنی کہ اوہ 140 روپے کلو پیندا ہے، 140 روپے کلو پیندا ہے۔ اگے انشاءاللہ ہور سبزیاں، کیونکہ اج تہانوں اسی زیادہ زیادہ جیہڑے نا سبزیاں دکھاواں گے۔ کوشش ایہہ ہے کہ ساڈی جیہڑے نا سبزیاں ہن جیہڑا نا کوشش رکھ۔ ہور سب؟ سب خیر ہے جی۔ اچھا، سبزیاں نوں کل ادھیاں مہنگیاں ہو گئیاں نیں، ادھیاں دو حصے سستیاں نیں، زیادہ مہنگیاں نیں۔ مہنگے اوہ سودے ہوئے نیں جیہڑے کم ہو گئے۔ ہاں۔ مطلب جیہڑے نیں ہن فصل کم ہو گئی ہے اگے۔ فصل کم ہو گئی، بھنڈی ایتکی بڑی تیز ہے، کچنال بڑی تیز ہے، کریلا کم آ رہی ہے، پہلے دی نسبت کم آ رہی ہے۔ کریلا ہیگا ہے، دوسرے دیسی ٹینڈے ہین، اوہ بہت مہنگے۔ کریلا وی ہن پہلے نالوں ڈاؤن ہے۔ ہاں، پہلے نالوں ڈاؤن ہے، لیکن 19-20 دا فرق ہے، ایہدے وچ کوئی شک نہیں ہے۔ کل تاں مہنگیاں سن، کل دھنیا وی مہنگا سی۔ اگے اج، حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، دھنیا کی ریٹ ہے؟ 300 دی دھڑی۔ تے جیہڑا ہیگا میتھی؟ میتھی وی 300، میتھی وی 300۔ اگے انشاءاللہ ہور وی سبزیاں جیہڑیاں تقریباً جاندے پئے آں، پچھدے جانے آں۔ اوئے چھوٹے کچنال پتر کی ریٹ اے؟ 1800 روپے دھڑی۔ 1800 روپے دھڑی۔ تے 2 کلو کنے دی؟ اوئے ایہہ کی ریٹ اے؟ 800 دی۔ ہور حاجی صاحب کی حال اے؟ حاجی صاحب، کنے دا مٹھا اے ایندا پیاز دا؟ تے اوندا تھوم دا؟ چائنی گاجراں؟ اگے اوہ دوسرا کی، چقندر اے؟ واہ، نیمبو؟ 650 5 کلو۔ واہ، کیا بات ہے، ماشاءاللہ۔ دیکھو جی، سر مہنگا کم کیتی جا رہے جے ہن فیر، ہیں۔ ہولی ہولی مہنگا کم کیتی جا رہے۔ وعلیکم السلام۔ ادرک جیہڑا نا، ادرک نوں تھوڑا پار لا رہے جی، کی گل اے؟ کیوں؟ گرمیاں نوں تینوں پتہ آٹومیٹک پار لگ جاندے نیں، گرمیاں نوں 1600 روپے کلو کھادا ہی نہیں کھادا۔ ہائے۔ گرمیاں نوں تھوم زیادہ ہو جاندا اے تے سردیاں نوں ادرک زیادہ ہو جاندا اے۔ ہاں، صحیح گل اے۔ ادرک 350 ویچدے رہے، ہن تاں 400 تے 400 آ گئی سر۔ تے تھوم ہیگا ای چائنا دا، ہن اوہ تے 600، 580، 550۔ اوہ تاں تھلے آیا ہی نہیں نا۔ تھوم آ گیا تھلے، ہن کچا آ گیا، نواں آ گیا نا۔ تے سر جی میری گل تاں سنو، دیسی تھوم اوہ اجے وی چنگا جیہڑا 1000 روپے۔ چنگا نہیں، 1000 روپے نواں جی چلدا پیا، 250-300 روپے کلو۔ جیہڑا بھائی کی ریٹ اے پیاز دا؟ ہیں؟ ایہہ کی گل اے؟ اوہ 200 ویچ رہیا، توں 250۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہے۔ تے بھنڈی؟ بھنڈی 1200، بھنڈی 1200، کھیرا 200 روپے دھڑی، یعنی کہ 40 روپے، اوہ 1200، اوہ 240 روپے کلو، یعنی کہ کلو دے حساب۔ اج کل ایہہ تاں 20 روپے، 15 روپے، 10 روپے وکدا پیا پانجا، پنج یعنی کہ۔ کی ریٹ اے ٹماٹراں دا؟ 350 روپے دھڑی، 350 روپے دھڑی۔ زیادہ جیہڑی اوہ مہنگیاں نیں تے کوئی ہن تاں دو تن حصے جیہڑا نا، دو حصے اوہ سستیاں نیں، یعنی کہ دو حصے سستیاں نیں، تن حصے ہن مہنگیاں نیں۔ ٹھیک ہے نا؟ جس طریقے مثال اج ہن مال پیا نا تیرے کول۔ ہاں، انشاءاللہ۔ مولوی نے آٹے واپسی دے۔ سبزیاں نا، سبزیاں وادھو پئیاں، لیکن وچارے خریدن والے کوئی نہیں۔ او بھئی خرید۔ اگے ماشاءاللہ گوبھی ہے، گوبھی 50، 100، 50، 100، یعنی کہ ایہہ دھڑی the rate چل رہیا۔ 50 روپیہ، 100 روپیہ، 50 روپیہ، 100 روپیہ دھڑی the rate. ہری ہری لینی ہے۔ ایہہ اگے ایہہ مولی لال ہیگی، 50 دے پنج پنج ہے، ٹھیک ہے۔ اسے طریقے اگے جیہڑے ہور کوئی چیزاں جے اگر نویں آئی تے انشاءاللہ کوشش ایہہ ہے کہ اسی تہانوں دکھاواں گے۔ ایہہ نویں چیز آئی ہے تے انشاءاللہ تہانوں ریٹ we دیاں گے اور فوری ریٹ دیاں گے، ٹھیک ہے نا۔ کوشش ایہو ہی کراں گے جے کوئی ایسی چیز نویں آئی ہے، کیونکہ تسی یار فیر کہندے نیں، بعد تے کہندے نیں سانوں صرف چہرے دکھان ہے، سانوں سبزیاں نہیں دکھان ہے۔ ماشاءاللہ جی، اگے وی سبزیاں انشاءاللہ تہانوں دکھاندے جانے آں کہ سبزیاں، کوشش ساڈی ایہو ہی ہے کہ تہانوں کوئی زیادہ توں زیادہ ہو سکے تے تہانوں اج سبزیاں دکھائیاں جان کہ سبزیاں دی اج نہیں کمی، اج دو دن سبزیاں نہیں آئیاں منڈی وچ، دو دن سبزیاں بڑیاں گھٹ آئیاں سی، لیکن اج پیر دا دن ہے، اج سبزیاں وادھو آئیاں ہوئیاں۔ اج جیہڑی جگہ خالی معلوم ہوندی سی نا، اوہ وی پُر ہیگی۔ تے اچھا، دوسری گل ایہہ کہ میں اگر ایتھے تہانوں نہ کسے چیز دا پتہ لگے تے میرے دوسرے چینل تے چلے جاؤ، اسلم یوٹیوبر تے، اسلم یوٹیوبر تے چلے جاؤ، تہانوں انشاءاللہ تہانوں اوتھے وی پتہ لگ جائے گا ریٹاں دا وی، سارا کچھ اوتھے وی تہانوں انشاءاللہ سب کچھ پتہ لگ جائے گا۔ تسی اس میرے چینل تے چلے جاؤ، کوئی ٹینشن نہیں، تہانوں اوتھے سکون نال پتہ لگ جائے گا کہ جیہڑی چیز دا ایتھے ریٹ the نہیں پتہ لگے گا، تہانوں اوتھے پتہ لگ جائے گا کہ ایس چیز دا جیہڑا ہے نا بھئی سانوں ایتھے پتہ نہیں لگ رہیا۔ تے انشاءاللہ ہلے گوبھی 50 روپے دھڑی، یعنی کہ 10 روپے کلو ایتھے پے رہی اے۔ اچھا۔ ہاں جی، گوبھی رعایت ہو گئی۔ ایہہ پھل چکا اے، پھل چکا۔ بہت ہو گئی، بہت۔ تے ماشاءاللہ۔ 50 روپے جی، 50 روپے۔ سیلاں لاؤ، سیلاں لاؤ۔ فیر ادرک مہنگا۔ ادرک فیر مہنگا ہو گیا؟ ہاں۔ کی ریٹ ہو گیا؟ 400 پانے ویسے، پچھے 8500 پاندے نیں۔ اوہ تہاڈا بھلا ہووے۔ تھوم تاں نہیں نا مہنگا ہویا؟ نہیں، تھوم 550، جیہڑا موٹا اے اوہ 600 ویچدے نیں۔ اچھا۔ ادرک اللہ کرے تے ٹکا رہوے، اگے طرح 1300-1400 تے نہ جاوے، نہیں تاں فیر بڑا مسئلہ بنے گا۔ ہاں جی۔ نہیں تاں فیر اک واری جیہڑا نا بڑی ہلچل پے جاوے۔ 600، 550، ادرک 400۔ دیکھو جی، ایہہ تاں ماشاءاللہ ایس ٹائم دے جیہڑے حالات ہن نا، اوہ اسی تہانوں انشاءاللہ دکھا رہے ہاں کہ اج دے جیہڑے پیر دے ہن نا، پیر دے اج 16واں روزہ اے، تہانوں پتہ اے کہ اج 16واں روزہ اللہ کیتا شروع ہو چکا اے۔ ادھروں مال اے، ادھروں۔ اللہ دا شکر۔ بردر میرے کول ہاں، تھوڑا ہی اے۔ بابا ٹھیک اے۔ ہاں، ماشاءاللہ، اگے وی فیر ٹرے جانے آں، نال نال تہانوں پورا گائیڈ وی کردے جانے آں۔ وعلیکم السلام جی۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے، مالک دا کرم اے۔ 13 تے 5، 18۔ 13 نہیں، 14 تے 6۔ میں کہیا سر جی، سودیاں دا کی حالات بن رہے؟ ٹھیک اے۔ ہیں؟ بہتر اے۔ ادھے مہنگے ہو گئے، دو حصے سستے رہ گئے۔ ہاں جی۔ ایویں گل اے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ آہو، اگر نویاں آئٹماں چلن گیاں نا، اوہی نا، کجھ چیزاں مہنگیاں ہو گئیاں۔ نہیں، اس طریقے کریلا اے، کچنار اے، دوسرا بھنڈی ہیگی اے۔ اسے طریقے زیادہ چیزاں جیہڑیاں نا مہنگیاں، دوسریاں چیزاں ہن جیہڑیاں نا اوہ نارمل ہن، صحیح ریٹاں تے۔ تے انشاءاللہ کوشش ایہہ، ویکھو نا، اسی روزانہ آنے آں نا، ساڈی کوشش ایہہ ہوئی ہوندی کہ اسی ٹر پھر تے وی پہلے پتہ کریدا اے کہ یار ساڈے اگے کوئی بندہ جیہڑا اے نا چالاکی نہ کرے، کہ چالاکی کرے تے اسی اوہنوں فوراً پکڑ سکیے کہ یار ایہہ ریٹ غلط دسدا پیا، ایہہ ریٹ غلط دسدا پیا۔ اگے پیاز the rate بالکل نارمل 200 روپے دھڑی پیاز the rate ہیگا، مونگرا 500 نوں وی اے۔ اسے طریقے بند گوبھی the rate اگے تہانوں دسیا اے کہ ایہہ سودے جیہڑے نا تقریباً جیہڑے ریٹ تسی سن لیا نا، ایہہ جیہڑیاں عام چیزاں روزانہ دی بنیاد تے اوہناں دے ریٹ تھوڑے سستے، جیہڑیاں نویاں چیزاں آ رہیاں نیں اوہناں دے ریٹ مہنگے، اوہناں دے ریٹ مہنگے۔ ہن جس طریقے ٹینڈا اے، ٹینڈا بہت مہنگا اے، بہت مہنگا ٹینڈا اے۔ اسے طریقے کجھ چیزاں ہور ہن، بھنڈی اے، بھنڈی the rate بڑا اے۔ ہیلو۔ اگے وی ماشاءاللہ آہستہ آہستہ جا رہے ہیں، سندے جا رہے ہیں، ریٹ تہانوں دسدے جا رہے ہیں، پچھدے وی جا رہے ہیں۔ کوشش ایہہ کہ تہانوں دو دن جیہڑا نا سبزیاں نہیں آئیاں سی، اوہناں دا بڑا مسئلہ سی۔ اوہ دو دن جیہڑے نا اج کسر اوہناں نے کڈھی اے، سبزیاں آئیاں نیں۔ بس ایہہ وی 19-20 the rate جیہڑا نا اگا پچھا ہوندا رہندا اے، 19-20 the rate اگا پچھا ہوندا رہندا اے۔